الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. اللہ رب العالمین دی لا محدود حمد و ثنا جو خالق تے مالک ہے کل کائنات دا، ہدیہ درود و سلام امام الانبیاء تاجدار رب و جم رحمت للعالمین احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حضور، جنہ دی خاطر رب العالمین نے پوری بزم کائنات سجائی ہے، میرے نہایت ہی واجب الاحترام قابل قدر علماء ذوی الاحتشام ثنا خان مصطفیٰ قرہ حضرات اور حضور دے سارے غلاموں، دعا ہے اللہ تعالیٰ اج دی بابرکت محفل پر عظمت پروگرام اللہ رب العالمین دا شکریہ ادا کرندے ہوئے سارے بھائی محترم جناب فاروق حیدر آوان صاحب نے جڑی اللہ نے انہاں کو نعمت عطا فرمائیے، او نعمت دا شکریہ ادا کرندے ہوئے میٹھے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے میلاد دی پر رونق عظمت بھری محفل سجائیے، اللہ تعالیٰ اون بچے کو محمد اویس فاروق کو اللہ تعالیٰ عمر خضری عطا فرماوے، اور انہوں نے جڑا خیال رکھا ہوئے بھی میں اپنے بچے کو حافظ قرآن اور عالم دین بناونے، اللہ تعالیٰ انہوں دی اے تمنا بھی پوری چا فرماوے. سامعین محترم، یہ بندہ ناچیز نے رب العالمین دی لا ریب بعیب مبرہ کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت کریمہ تلاوت کیتی ہے، ہوں دے متعلق چند گزارشات پیش کرنی. اللہ رب العالمین نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اللہ رب العالمین نے فرمایا اے محبوب صلی اللہ علیہ وسلم تو سا فرما دیو، قل فرما دیو اگر تسا اللہ نال محبت کرنا چاہندے ہو، پیار کرنا چاہندے ہو، فتبعونی تے ول تسا میری اتباع چا کرو، میری فرما برداری چا کرو، میری تابعداری چا کرو. یحببکم اللہ، ول اللہ رب العالمین تہا کو اپنا محبوب بنا رہی سی، اللہ تہاڈے نال محبت فرمے سی، اللہ رب العالمین تہاڈے نال پیار کرے سی، تہا کو اپنا محبوب بنا گن سی. اللہ رب العالمین نے اعلان کر چھوڑے کہ اے لوگوں آؤ تو صحیح میرے محبوب دی غلامی اختیار تا کرو، میرے محبوب دی غلامی دا پٹا اپنے گل وچ پاؤ تو صحیح، ول دیکھو کہ میں رب تو کو عظمتاں کی ہو جی عطا فرمے گا. فرمایا ول صرف اپنا محبوب نہ بڑے سا بیا انعام بھی رب نے دیتے، فرمایا محبوب بھی بنا گن سا تہاڈے گناہ بھی مٹا چھڑے سا، تہاڈے گناہ بھی مٹا چھڑے سا محبوب بھی بنا گن سا. فرمایا آؤ در مصطفیٰ تے آؤ، گنبد خضرا دے سنہری جالے دے سامنے تا آؤ، اور میرے محبوب دی تابعداری کر کے تسا دکھاؤ، ول دیکھو کہ میں رب ہو کے تو کو کتنے مقام اور مرتبے عطا فرما چھڑے گا. سامعین محترم، نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ سائل حاضر تھے، عرض کریں دے سونیا مہربانی فرماؤ اے تا دساؤ کہ قیامت کدن آسی، قیامت کدن آسی. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ایندا جواب دیون تو پہلے آقا نے فرمایا اے سائل، اے سوال کرن والے، قیامت دے بارے پوچھن والے،
تیاری کیا کیتی ہے؟ قیامت دا پوچھدا پے سوال کریندا پے، لیکن اے تا دسا قیامت دے متعلق تیری تیاری کتنا ہے؟ عرض کرے دے سونیا، اگر تیاری دے پوچھ دیو نا، ول نہ کوئی زیادہ نمازاں ہیں، نہ کوئی زیادہ روزے ہیں، نہ کوئی ذکر و اذکار ہے، لیکن ہاں سونیا تہاڈے نال پیار ضرور کریندے ہیں، تہاڈی غلامی ضرور کریندے ہیں، تہاڈے نال محبت ضرور کرنے ہیں۔ کملی والے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمائے المرء مع من احب الیہ، فرمایا قیامت علی نفار جڑا جیندے نال پیار تے محبت کریندے قیامت علی نفار ہوں دے نال اٹھا جاوے۔ پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے سند دیتی ہے، فرمایا دنیا وچ جائیں جائیں دے نال پیار کیتے محبت کیتیے، کملی والے محبوب سند عطا فرمائیے، فرمایا قیامت علی نوار ہوں دے نال اٹھ سے۔ مسلمانو ذرا غور کرو، کملی والے محبوب رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلامو، تہاڈی تے میری کتنا خوش نصیبی ہے، اسا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنے ہیں۔ کملی والے محبوب صلی اللہ علیہ وسلم دی غلامی دا پٹا اپنے گل وچ پاتے سے، کیوں اسا اے سمجھدے ہیں اگر سا کو عزت ملیے در مصطفیٰ تو ملیے، اگر سا کو مقام تے مرتبہ ملے حضور دے نال لین پاک دا صدقہ ملے، اگر اللہ تعالیٰ نے سا کو خیر الامم دا لقب عطا فرمائے، اے وی نسبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی وجہ دے نال۔ مسلمانا ذرا غور کر، کائنات دے اندر جتنی بھی خیرات ملدی پئی ہے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ بھی ملدی ہے، حضور دا صدقہ ملدی پئی ہے، اور اسا رب العالمین دا شکر ادا کرنے ہیں۔ اللہ رب العالمین نے فرمائے لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید، رب العالمین نے فرمایا جڑا شکر ادا کرے نے اسا انہاں کو مزید عطا کر چھڑے نے ہیں، نعمتیں دے نال مالا مال کر چھڑے نے ہیں، لیکن فرمایا جڑے ناشکری کرے نے اللہ نے فرمایا ول ساڈی گرفت ساڈا عذاب بڑا سخت ہے۔ تو سارے فاروق بھائی نے بھی یہ شکرانہ ادا کرے جو ہے کہ اللہ نے انہوں کو نعمت دیتی ہے، اللہ نے نعمت دیتی ہے، رب نے فرمائے محبوب اعلان کر دو اگر بیٹا ملے تو نعمت ہے، بیٹی ملے تو رحمت ہے، فرمایا نعمت ملے بھل بھی رب دا شکر ادا کیتا کرو، اور اگر رحمت ملے تو ولا بھی رب دا شکر ادا کیتا کرو۔ آخری گل کرنے ہے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد منانے والو، سلام نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری تو پہلے حالات واقعات کچھ ہی ہو جائے ہن، اگر کہیں گھر دے اندر بچی جم پوے ہا اور نادان لوگ اپنی بچی کو زندہ در گور کر دینے ہن، اور بیٹا مل پوے ہا جشن منے دے ہن خوشیاں منے دے ہن، لیکن کملی والے محبوب صلی اللہ علیہ وسلم جنا تشریف گھنے اللہ رب العالمین نے فرمائے محبوب دی آمد ہووے ولاوی کہیں دی جان چلی ونے ساکو ساری رحمت کو گوارا کہنی، فرمایا سا اپنے محبوب دے میلاد دے اٹھے بیٹے تقسیم کر چھوڑے نے ہیں، کہیں کو بیٹی نہ ملے، ہر ہر گھر دے اندر جنے گھر دے اندر بچہ آمن والے رب نے فرمایا بیٹا دے چھوڑو تاکہ کہیں گھر دے اندر ماتم نہ ہوئے بلکہ خوشی دا اظہار ہوئے، اور کملی والے محبوب کو رب نے فرمایا محبوب اعلان کر رہے ہو کہ اللہ نے بیٹی رحمت بڑا چھوڑیے بیٹا نعمت بڑا چھوڑیے، تو فرمایا بیٹی ملے ولاوی خوشی دا اظہار، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد اقبال سعیدی صاحب۔ حضرت خواجہ پیر غلام جہانیہ نال ہے، اسا اللہ دے ولی نال پیار کرنے ہیں محبتہ کرنے ہیں، کچھ لوگ یہ جہر دنیا دے اندر
جڑے عادل سا کو یزید نال پیار ہے میں کہ تہاڈا پیار تو حق مبارک قیامت علی لاہور تہاڈا ٹھکانا یزید نال تھیونے تو سجدہ قبر وچ اٹھ سو یزید دے ٹولے وچ ہو سو اے سنیا تو حق مبارک ہوے قیامت علی لاہور جڑا سا اٹھ سو تے سوال حسینی جماعت دے نال ہو سو ساڈی جماعت دے سربراہ امام علی مقام امام حسین ہو سن جنہ کو رب العالمین نے جنت دی سرداری عطا فرما چھوڑی ہے تے کیا ہے کہ کوئی کیونکہ حضور نے فرما چھوڑیا نا جڑا جد نال پیار کرے دے ہون دے نال اٹھایا ہوئے سی کوئی یزید دا پٹھو ہے ان دے نال پیار کرے دے پل ہون دے نال اٹھایا ہوئے سی اگر حسین نال پیار کرن والے ہیں تو انشاءاللہ قیامت علی نہار اسا امام علی مقام امام حسین دے جناب والا غلامی دا پٹا اپنا گل وچ پا کے انشاءاللہ اسا انہاں دی غلامی وچ ویندے پئے ہو سو تے دعا کیتی کرو کہ اللہ تعالی اے غلام سلامت رکھے ورنہ دنیا دے اندر اج کیا کچھ نہیں تھیلا پیا فرانس والے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی شان اقدس وچ گستاخانہ کھا کے چھاپن تے ولا غیرت مند مسلمان کو غیرت نہ ہوے یار اج کراچی دی سر زمین تے عوام اہل سنت نے علماء حق اہل سنت و جماعت نے مفتی اعظم پاکستان مفتی منیب الرحمان نے اعلان کر چھوڑے کہ کراچی دی کلے کلے دے اندر حضور دا غلام نبی دا کلمہ پڑھن والا اعلان پیا کرے دا ہو کہ اسا حضور دی ناموس دے اوتے اپنا گردنا کٹا چھوڑے سو حضور دی صحابہ دی ناموس دے اوتے اپنے بچے قربان کر چھوڑے سو حضور دی آل دے اوتے اپنا تن من دھن دے چھوڑے سو لیکن انہاں دی گستاخی برداشت کہنا کرے سو میں تو آدھے کلو پوچھنا چاہنا شاہ جمال دی زمین دے ہوتے نبی دے غلام وسدن تو سن دے ساو حضور دی عزت دا مسئلہ آوے کیا میدان چاسو یا نہ آسو ایمیں تے نہیں اے کوئی محبت اظہار تے نہیں اگر کوئی بدبخت حضور دی عزت دے حملہ کرے دسو اپنے گردنا کٹے سو یا نہ کٹوے سو حضور دے صحابہ دی عزت دے حملہ کرے میدان چ آسو یا کہنا آسو کوئی سیدنا صدیق اکبر دے خلاف بکواس کرے دسو کفن پا کے آسو یا کہنا آسو کوئی حسنین کریمین دی عزت دے حملہ کرے کیا ورا گھر وچ بیٹھے رہسو سارے حسین گنبد خضرا چھوڑیے دین کو بچاون واسطے عزت مصطفیٰ کو بچاون واسطے قرآن کو بچاون واسطے انہاں بچے قربان کر چھوڑن بل جڑا جڑا حسینی ذرا ہاتھ بلند کر کے آج گواہی دے وے کہ اگر حضور دی ختم نبوت مسئلہ آیا اسا گھر نبازو میدان چاسو حضور دی عزت دا مسئلہ آیا میدان چاسو حضور دی صحابہ دی عزت دا مسئلہ آیا ولاوی میدان چاسو حضور دی اہل بیت اطہار دا مسئلہ آیا ولاوی میدان چاسو کیونکہ اسا حق والے ہیں اسا حق والے ہیں اللہ تعالیٰ سا کو یہ حق دے ہوتے سلامت رہن دی توفیق عطا فرماوے آمین وما علی الا البلاغ المبین نبوت